یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی۔ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا فرمان پاک ہے کہ میں انہاں پتھراں نو بھی پہچاننا ہے جو میرے تے درود پڑھیا کردے نے۔ درود پڑھنا حکم خداوندی ہے اور اہل سنت و جماعت دے ہاں درود کسے نو ساڑن واسطے نہیں پڑھیا جاندا بلکہ کلیجہ ٹھارن واسطے پڑھیا جاندا ہے۔ اور اسی جدوں بھی درود پڑھ دے ہاں اس یقین نال پڑھ دے ہاں کہ شہد بھی زبان نو اتنا میٹھا نہیں کردا جتنا میٹھا محمد نام دیاں میماں کر دیندیاں نے۔ ان کا نام لبوں پر آئے میٹھا میٹھا منہ ہو جائے تو ذرا اپنا منہ میٹھا کرن واسطے ایک دفعہ با آواز بلند اپنے آقا تے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک۔ زینت محفل عالی مرتبت استاذ العلماء حضرت علامہ مولانا محمد فیاض نظامی صاحب زیدہ مجدہ، عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خطیب اسلام مجاہد ملت حضرت علامہ مولانا وقار احمد چشتی صاحب نے بڑی شفقت فرماندیاں یہ حکم فرمایا کہ خطیب اسلام مجاہد ملت جناب ڈاکٹر خلیق شہزاد صابر آپ اور آپ دے رفقا سالانہ محفل پاک دا انعقاد کردے نے اور خواہش ہے کہ اس دفعہ تو بھی حاضر ہو۔ لکی گروپ دے تمام اراکین، حسین آباد مندھال دے تمام غیور سنی مسلمان مبارکباد پیش کردیں سب نو کہ جنہاں نے ایسی عظیم الشان محفل دا انعقاد فرمایا کہ حضور دی محبت و شریعت دا پیغام حضور دے غلاماں تک پہنچایا جائے۔ ایک طویل عرصہ تو بعد میں مندھال دے اندر حاضر ہویا۔ آپ نے بڑی توجہ فرمانی ہے، چند ایک باتاں عرض کر رہیاں نے۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمۃ الحق نو جاری فرمائے۔ قرآن کریم فرقان حمید دے جو الفاظ تلاوت کیتے نے، اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اتقوا اللہ، اللہ کو لو ڈرو، وقولوا قولا سدیدا، اور جدوں بھی بولیو کھری سچی ستھری بات کریو۔ یہ جتنے الفاظ تلاوت کیتے نے انہاں نو 3 حصیاں دے اندر تقسیم کر دے ہیں تاکہ بات سمجھنی اور سمجھانی آسان ہو جائے۔ پہلا حصہ ہے اے ایمان والو۔ تساں نے اور میں نے غور کرنا ہے کہ جنہاں نو اللہ ایمان والا فرما رہے ہے کیا انہاں وچ میں اور آپ بھی شامل ہاں کہ نہیں۔ دوسرا حصہ ہے اتقوا اللہ، اللہ کو لو ڈرو۔ اساں نے اپنے دل کھول کے دیکھنے نے، دلاں دا جائزہ لینا ہے کہ ساڈے دل وچ بھی اللہ دا ڈر ہے کہ نہیں۔ وقولوا قولا سدیدا، تیسرا حصہ ہے کہ سچ بولو، کھری ستھری بات کرو۔ تو میں نے اور آپ نے سوچنا ہے کہ کیا میں اور آپ اس وقت سچ دے عادی ہاں کہ نہیں۔ آؤ قدر تفصیلاً انہاں تے میں عرض کر دیں۔ موقع دی مناسبت تے ترنم لگا دیاں گا، ویسے میں سر لان آیا نہیں، دین سمجھان آیا۔ اور جہاں تک میرا اپنا تعلق ہے میں سر دی جولی وچ پل کے جوان ہویا۔ میرے بابے نے گونگیاں نو زبانہ دیتیاں نے، لیکن ہر دور اس دا ایک اپنا تقاضا ہوندا ہے۔ اس دور دا تقاضا لوگاں دی طبیعت نو راضی کرنا نہیں بلکہ میرے محمد دی شریعت نو راضی کرنا ہے۔ تو موقع تے ترنم لگا دیاں گا، لگا لینا ہے کیونکہ بعض دفعہ لگانی ضروری بھی ہو جاندی ہے۔
بعض بندے کہندے نے لا نہیں سی سکدا تو اس وجہ تو ترنم دے خلاف بولے ہے. حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازری رحمت اللہ علیہ اپنے نام نہ لکھ دے سن پیر محمد کرم شاہ. تو کسی نے پوچھیا حضور اپنے نام نال پیر کیوں لکھ دی ہو؟ تو فرمایا دنیا نو دسنا پہ گیا ہے با عالم بھی پیر ہوندے نے. ہن دنیا نو دسنا پہ گیا ہے، مجبوری بن گئی ہے، کیونکہ دنیا اجے تک سمجھ نہیں سی سکی کہ باج علموں جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو. اگر اسی علم دی وجہ تو ولی پہچان دے نا تو اج ہر ڈنگا کھبا اور رونق مزاج ہر شریعت دا باقی او دی نفی ہو جاندی. سانو مسلے تے بیٹھا کرم شاہ اللہ دا ولی نظر آندا، سانو ممبر تے بیٹھا قمر الدین سیالوی اللہ دا ولی نظر آندا، سانو ویل چیئر تے بیٹھا خادم رضوی اللہ دا ولی نظر آندا. کاش اساں نے علم دے نال ولایت دا تعارف کرایا ہوندا. تو کدی کدی ضروری ہو جاندہ ہے کوئی بات کرنا، تو میں موقع دی مناسبت تے ترنم لگا دیاں گا. آپ دی توجہ چاہنا ہے کیونکہ میں طبیعت راضی کرن نہیں آیا. اسی اپنی طبیعت دے مسلمان ہاں. پتہ جے ساڈی طبیعت کی ہے؟ اسی جدوں لوگاں نو ملدے ہاں نا، علماء نو ملدے ہاں، مشائخ نو ملدے ہاں، تو کہندے ہیں جی دعا کرو کہ اللہ ساڈا نا خاتمہ ایمان تے کرے. اور یہ دعا کرنی چاہی دیئے، لیکن کہندے ہیں جی دعا کرو موت ایمان تے آوے. اتنے علماء بیٹھے نے، آپ صاحب عقل و دانش فہم و فراست والے لوگو. میں ایک سوال کرنا چاہنا ہے کہ آخر بندہ ایمان تے مرنا چاہتا ہے، ایمان تے جینا کیوں نہیں چاہتا؟ بھئی اسی ایمان تے صرف مرنا چاہتے ہیں؟ کدی کسے نو دعا کراندیاں سنیا جے با دعا کرو میں جیواں بھی ایمان تے؟ ہر بندہ ایمان تے مرنا چاہتا ہے، ایمان تے جینا کیوں نہیں چاہتا؟ انہوں پتہ ہے ایمان تے جین واسطے جھوٹ چھڑنا پہندا ہے، ساڈا تے کاروبار ہی جھوٹ ہوتے ہیں. انہوں پتہ ہے ایمان تے جین واسطے رشوت چھوڑنی پوندی ہے، اور ساڈے تے بچے پالی رشوت دی کمائی تے رہے نے. انہوں پتہ ہے کہ ایمان تے جین واسطے بہن دا حق دینا پہندا ہے، اور میری تے کوٹھی اسے زمین تے بنی ہے جو بہن دا حق غضب کر کے بنائی سی. انہوں پتہ ہے کہ ایمان تے جینا ہوگے نا تو پھر سچ ادوں ہی بولیا جاندہ ہے جدو ابو بکر نو من لکھا جائے کہ میں ابو بکر نو منیا کدی نہیں تو میں ایمان تے جی کس طرح سکتا ہے؟ ایمان تے او جیوے گا جیڑا عدالت کی کرسی تے بیٹھ کے بھی انصاف انج کرے گا جی میں میرے عمر نے کیتا سی. ایمان تے جین واسطے اکھاں نو حیا دے تالے لانے پیندے نے. اور واصف علی واصف نے کیا سی کہ گلی جا رہا ہوویں تینوں ویکھ کے لڑکی رستہ بدل جائے، تیرے اور کتے وچ فرق نہیں رہندا. جڑے ایمان تے جیندے نے پھر قرآن نال انج پیار کردے نے جویں علی نے پیار کیتا سی قرآن نال. اج اسی ایمان تے جینا کیوں نہیں چاہندے؟ اساں پنج مرلے پیچھے بھراواں نال لڑائی قائم کیتی ہے. ایمان تے اوہی جی سکدا ہے جیڑا حسن دی طرح صلح بھی کر سکدا ہوگے. ایمان تے اوہی جی سکدا ہے جیڑا وقت دے یزید دے سامنے کربلا وچ ڈٹ جائے پھر دسنا پیندا ہے. ایمان تے اوہی جی سکدا ہے یا او ممتاز حسین ہووے یا مرید حسین ہووے یا خادم حسین ہووے. ایمان تے جین واسطے بڑیاں چیزاں چھڑنیاں پیندیاں نہیں اور اسی چھڑن واسطے تیار ہی نہیں، کیونکہ اسی اپنی طبیعت دے لوگ ہاں. قبرستان کولو گزرن والا گڈی روک کے سلام کردا ہے. پوچھو کیوں پیا سلام کردا ہے؟ آکھے ثواب ہوندا ہے. میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں جتنا قبرستان دے مردیاں نو سلام کردیاں ثواب لبدا ہے نا اس تو 1000 گنا زیادہ جوندے نو سلام کریاں ثواب لبدا ہے. اساں جوندیاں نال ناراضگیاں نے اور مریاں نو سلام پہ کردے ہیں کیونکہ اسی اپنی طبیعت دے لوگ ہاں. تو آؤ اسی مصطفیٰ دی شریعت دے بندے بن جائیے. فرمایا اے ایمان والو، ایمان والا کون ہوندا ہے؟ ساڈے ہاں جیڑا 5000 دا نوٹ دے دے وے سانو وہ بڑا ایمان والا لگدا ہے.
ਨਾਥ ਖਾਨ ਅਗਲਾ ਸ਼ੇਰ ਹੀ ਉਹਦੇ ਨਾਂ ਕਰ ਦਿੰਦਾ ਜਿਹਨੇ ਨੋਟ ਦਿੱਤਾ ਹੋਵੇ। ਇਹ ਬੜਾ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਹੈ। ਮੇਰੀ ਵੀ ਉਮਰ ਗੁਜ਼ਰ ਗਈ ਹੈ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਯਾਦ ਕਦੀ ਕਿਸੇ ਖਤੀਬ ਜਾਂ ਨਾਥ ਖਾਨ ਨੇ ਮਸਜਿਦ ਦੇ ਖਾਦਮ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਆਖਿਆ ਹੋਵੇ ਇਹ 5 ਵਕਤ ਸਫਾਈ ਕਰਦਾ ਮਸਜਿਦ ਦੀ। ਇਹ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਹੈ। ਉਹ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਯਾਦ ਵਾ ਕਦੀ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਨੇ ਮਸਜਿਦ ਤੇ 5 ਵਕਤ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਕਿਹਾ ਹੋਵੇ ਲੋਗੋ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ। ਆਖਰ ਹਮੇਸ਼ਾ ਉਹ ਚੌਧਰੀ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਪੈਸੇ ਦੇ ਰਿਹਾ ਹੁੰਦਾ, ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਨਾ ਮਤਲਬ ਤੋਂ ਬਗੈਰ ਕਿਸੇ ਦੀ ਤਾਰੀਫ ਵੀ ਨਹੀਂ ਜੇ ਕਰਦੇ। ਜਿੱਥੇ ਮਤਲਬ ਚੰਗਾ ਹੋਵੇ ਨਾ ਉੱਥੇ ਬੜੀਆਂ ਚੰਗੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। 4 ਦਿਨ ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਬਾਹਰ ਦੇ ਮੁਲਕ ਵਿੱਚ ਇੱਕ ਮੁਲਕ ਦੇ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਨੂੰ ਦੂਜੇ ਮੁਲਕ ਦੇ ਸਦਰ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰਦਾ ਸੁਣਿਆ ਹੋਵੇਗਾ, ਔਰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਹੈ ਕਦੀ ਕਦੀ ਨਾ ਮਿਰਾਸੀ ਵੀ ਤਖਤਾਂ ਤੇ ਬਹਿ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ। अल्फाज के पर्दे में मैं जिनसे मुखातब हूं वो जान गए होंगे क्यों नाम लिया जाए। दुनिया नू पता चल गया है कि अमेरिका के सामने गल करने वास्ते कदमां ते खलोना जरूरी नहीं, व्हील चेयर ते बहना जरूरी है। तो मतलब होवे ते लोग बड़ियां बड़ियां दे बूट पालिश करन ते आ जांदे ने। मतलब दी गल है ना भाई, कदी किसे नू मतलब नाल भी प्यार कर ले, मतलब तो बिना भी प्यार कर ले। कदी किसे नू हुजूर दा गुलाम समझ के असी इतने मतलब वाले हां कि बगैर अच्छे लंगर दे महफिल मीलाद विच भी नहीं जाते। चंद दिन पहले मैं नीचे पंजाब विच एक महफिल विच गया तो उन्होंने 5-7 किस्म के खाने पकाए सन। इत्थे भी माशाअल्लाह बहुत बड़ा इंतजाम सी और मैं बड़ा हैरान सा। पर रोटी पहले पे खवांदे ने ते बंदे बाद विच किवें बैठणगे। फिर पता चलिया एक उमरे दे टिकट दा लालच भी है जे। एक उमरे दे टिकट दा बगैर लालच, उत्थे मैं गया ना ते उन्हें इस तो भी 4 गुना ज्यादा सी इज्तिमा ते उमरे दे 5-7 टिकट सन ते लंगर 5-7 किस्म दा। ते बानीए महफिल मैनू कहन लगा कि जनाब ए साडे बंदियां दा इश्क रसूल देखिया जे। मैं किया जनाब लंगर पहले खवा दियो फिर वेखियो कितने आशक रुकदे ने। वैसे मैं एक बात अर्ज करना चाहना है, महफिल विच उमरे दा टिकट ना रखिया करो, लालच दे के नबी दा जिक्र ना सुनाया करो। भावें इत्थे 4 बंदे बैठे होन ना, मगर नबी दे आशिक होने चाहिए। उमरे दा टिकट अगर तुसां ने देना है, मैं इंतजामिया नू हाथ जोड़ के अपील करदा है, मैं नकारा दरवेश बजाना होंदा है, जिथे लोड़ होंदी है बजा देना है। मुझे है हुक्म अज़ां ला इलाहा इल्लल्लाह। अगर उमरे दा टिकट देना है ना तो महफिल विच ना रखो, अपनी अपनी मस्जिद विच ऐलान करो कि 1 जनवरी तो 31 दिसंबर तक जेड़े इलाके दे लोग 5 वक्त मस्जिद जमात नाल नमाज पढ़नगे उन्हां दा नाम लिख के कुरानदाजी कीती जाएगी। जिन्हें इत्थे सजदे कीते ने उन्होंने शेने हरम विच सजदियां दा मौका दिता जाएगा। जिन्हें इत्थे फजर वेले दरूद पढ़े है उन्होंने जाने रहमत दे रोजे दे सामने पहुंचा के किया जाएगा। हुण चस आएगी पढ़ मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम। भावें एक उमरे दा टिकट रख दियो लेकिन नमाज पीछे रखो यार। अपनी महफिलां दे बंदे ना वधाओ, रब दे घर दे नमाजी वधाओ। महफिल विच एक बंदे दे उमरे दा टिकट निकलेगा, बाकी दा कोई फायदा नहीं। नमाज पिछे 50 बंदियां भी नमाजां पढ़ियां ना उमरे दे टिकट पिछे एक दा निकल आएगा। 49 नू सजदियां दे चस्के ते पै जाणगे। जिन्हें 5 दिन नसवार मुंह च रखी होवे 6वां दिन नहीं गुजरदा। जिन्हें साल सजदे कीते होणगे उदा ते तहज्जुद पढ़न ते भी दिल करदा होवेगा।
اپنی محفل تو بعد سوچیا کرو کہ میری محفل دا دین نو کتنا فائدہ ہویا. بڑی معذرت دے نال میں 4-5 دن پہلے ایک جگہ محفل تے گیا تو 2-3 کلومیٹر تے لائٹنگ سی اور پھر پنڈال تے اتنی لائٹنگ اور بندہ بڑے فخر نال میں نو دس رہا سی کہ صرف لائٹنگ دا میں نے 7 لاکھ کرایہ دینا ہے. دوران گفتگو لائٹنگ دا ذکر ہو گیا. میں نے کیا کہ 7 لاکھ کرایہ لائٹنگ دا دینا ہے. لائٹنگ صبح تو پہلے پہلے بجھا دیتی جائے گی. میں نو دسو اس 7 لاکھ دا دین نو کی فائدہ ہویا. چکری دے قریب ایک محفل ہوئی ہے. لوگاں نے نا ساڑیاں محفلاں ہن مجرے بندے جاندے نے. بڑی معذرت نال خطیب پاکستان مولانا سید شبیر حسین شاہ حافظ آبادی فرماندے سن مذہبی مجرے نے محفلاں نہیں. جی میں کنجریاں تے پیسے سٹے جاندے سن اج ساڈے سٹیجاں تے لوگ مینوں کسے پوچھیا یہ بندے اتنا پیسہ کیوں پہ سٹدے نے. میں آکھیا میلاد دا نام لا کے بلیک منی نو وائٹ کرنا چاہندے نے. تو میں نے گفتگو دے دوران کیا کہ 7 لاکھ روپیہ لائٹنگ تے لگا ہے. مینوں دسو دین دا کی فائدہ ہویا. اس 7 لاکھ روپیہ اگر مدرسے نو دتا جاندا کتنے قرآن دے حفاظ دی شکل وچ نورانی بتیاں تیار ہوندیاں. پھر جس گھر قرآن پڑھیا جاندا او گھر فرشتیاں نو چمکا نظر آندا. جس مسجد وچ قرآن دا نور پھیلیا اوتھے پھر روشنیاں نکلدیاں. مسجد نبوی دا سین ہے تواڈے میرے مصطفیٰ تشریف فرما نے اور صحابہ بیٹھے نے. او یارو محفل کیسی ہوے گی جدے وچ ودھا دے مکھڑے والا بیٹھیا ہوے گا. او اتنا سونا بیٹھیا ہے کہ جنوں صحابہ نے ویکھیا تو کیا واقسانو من کا لم ترکت تو آئی نہیں واجمالو من کا لم تالے دن نساؤ خلقتا مبرام من کل عیبن کانکا قد خلقتا کما تشاؤ. جنوں خسرو نے ویکھیا تو کیا پری پیکر نگارے سر وقت دے لالا رخسارے سراپا آفت دل بود شب جائے کہ من بودم. جدو آمد رضا نے دیکھیا تو وجد بھی چاکے کیا تیرے مکھڑے دیاں کیا باتاں نے تیرے قدموں میں جو ہیں غیر کا منہ کیا دیکھیں کون نظروں میں چچے. دیکھ کے تلوہ تیرا اور مرزائیت دی منجی ٹھوکن والے میرے علی نے دیکھیا تو کیا مکھ چند بدر شاشانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی ظلفت اکھ مستانی ہے محموری اکھی ہن مد پڑی. تو اڈے میرے رسول نے صحابہ ایک سوال کیتا. فرمایا آسمان تے کی نظر آ رہے ہے. آقا ستارے چمک دے نظر آ رہے ہیں. فرمایا صحابہ جدوں اوتو والے تھلے ویکھ دے نے تے کی نظر آندا ہے. عرض کیتی یا رسول اللہ اللہ اور دا نبی بہتر جاندا ہے سانو نہیں پتا. تواڈے میرے رسول دے او لب ہلے جڑے ہلن تے رب فرماوے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی. یہ اپنی مرضی نال نہیں بولدا یہ میری مرضی نال بولیا کردا ہے. فرمایا جنہاں گھراں وچ قرآن پڑھیا جاندا ہے او گھر فرشتیاں نو ستاریاں نالوں زیادہ چمکدے نظر آندے نے. تسی جتنی مرضی لائٹاں لگا لو مگر انہاں نو اندھیرا نظر آندا ہے. نور ادوں ہی نظر آندا ہے جدوں میرے رب دے قرآن دی تلاوت کیتی جائے. تو مومن کون ہوندا ہے؟ میں عرض کر رہا سا ایک بات قرآن وچوں ایک حدیث وچوں کہ رب کنوں مومن کہہ رہے ہے اور میرے نبی نے کنوں مومن آکھے. اللہ کریم نے بہت ساریاں نشانیاں بیان کیتیاں لیکن ایک عرض کرانگا. فرمایا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. مومن اپنے رب تے یقین کردہ ہے توکل کردہ ہے. ہم یوقنون وہ یقین والا ہوندہ ہے. میں اور آپ اس وقت توکل دی دولت کو لو محروم ہو چکے ہیں. ساڑھے کل توکل نہیں جے رہا. بیرا شریف رات دا وقت ہے وہ جڑا اسپتال وچ اڈیاں رگڑ رگڑ کے مرے ہے نا انہیں ایک باری مدرسیاں تے پابندیاں لان دی کوشش کی تھی اور زمینداراں نو کیا کہ دانے نہ بھیجیو مدرسیاں والا. تے لانگری آ کے کہندا ہے پیر جی صرف نہ اج رات دا آٹا رہ گیا تے صبح ناشتے بچے کی کھان گے.
ਤੇ ਕਰਮ ਸ਼ਾਹ ਜਿਹਨੇ ਰੱਬ ਤੇ ਤਵੱਕਲ ਕੀਤਾ ਹੋਇਆ ਸੀ, ਯਕੀਨ ਕੀਤਾ ਸੀ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਪੁੱਤਰ ਅੱਜ ਪਕਾ ਸਵੇਰੇ ਹੋਈ ਤੇ ਰੱਬ ਜਾਣੇ ਤੇ ਰੱਬ ਦੇ ਪਰੌਣੇ ਜਾਣੇ। ਰੱਬ ਜਾਣੇ ਤੇ ਰੱਬ ਦੇ ਪਰੌਣੇ ਜਾਣਨ, ਮੈਂ ਤੇ ਖਾਲੀ ਇੱਥੇ ਇੱਕ ਵਸੀਲਾ ਬਣ ਕੇ ਬੈਠਾ, ਲਿਆਉਣ ਵਾਲਾ ਵੀ ਉਹ ਹੈ ਤੇ ਖਿਲਾਉਣ ਵਾਲਾ ਵੀ ਉਹ ਹੈ। ਲਾਂਗਰੀ ਕਹਿੰਦਾ ਅੱਧੀ ਰਾਤ ਪੂਰੀ ਨਹੀਂ ਸੀ ਹੋਈ, ਦਾਣਿਆਂ ਦੇ ਟਰੱਕ ਪਹੁੰਚ ਗਏ ਮਦਰਸੇ ਦੇ ਅੰਦਰ। ਅਸੀਂ ਨਾ ਬੇਯਕੀਨੇ ਹੋ ਗਏ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਔਖੇ ਵੇਲੇ ਨਾ ਜਿਤਨਾ ਚੌਧਰੀ ਯਾਦ ਆਉਂਦਾ ਇਤਨਾ ਰੱਬ ਨਹੀਂ ਜੇ ਯਾਦ ਆਉਂਦਾ। ਅਸੀਂ ਜਿਹੜੀ ਉਮੀਦ ਲੈ ਕੇ ਮਲਕ ਰਾਜੇ ਔਰ ਯੂਰਪ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਨੂੰ ਜਿਵੇਂ ਫੋਨ ਕਰਕੇ ਕਹਿੰਦੇ ਆ ਨਾ ਚੱਕੀ ਥੱਲੇ ਆ ਗਏ ਆ ਕੋਈ ਮਦਦ ਕਰ, ਕਦੀ ਮੁਸੱਲਾ ਵਿਛਾ ਕੇ ਉਹਨੂੰ ਵੀ ਤੇ ਕਹਿਣਾ ਮਾਲਕਾ ਹਾਲਾਤ ਬੜੇ ਤੰਗ ਨੇ ਜ਼ਰਾ ਮਦਦ ਕਰ ਦੇ। ਉਹ ਅਸਾਂ ਰੱਬ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਣੀ ਛੋੜ ਦਿੱਤਾ ਹੈ। ਔਰ ਸਾਡੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੋ ਗਿਆ। ਅੱਜ ਅਗਰ ਸਾਡੀ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਕੋਈ ਬੰਦਾ ਤੌਹੀਦ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵੇ ਤੇ ਸਾਨੂੰ ਵਾਹਬੀ ਲੱਗਣ ਲੱਗ ਪੈਂਦਾ। ਕੋਈ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਉੱਚਾ ਲੈ ਲਵੇ ਤੇ ਸਾਨੂੰ ਰਾਫਜ਼ੀ ਲੱਗਣ ਲੱਗ ਪੈਂਦਾ ਹੈ। ਕੋਈ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੀ ਬਾਤ ਕਰੇ ਜਾਂ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕਰੇ ਤੇ ਸਾਨੂੰ ਨਸਬੀ ਲੱਗਣ ਲੱਗ ਪੈਂਦਾ ਹੈ। ਉਹ ਦੱਸੋ ਤੇ ਸਹੀ ਜਾਈਏ ਕਿਸ ਪਾਸੇ। ਅਸਾਂ ਮਜ਼ਮੂਨ ਵੰਡ ਦਿੱਤੇ ਨੇ, ਸਾਡੇ ਹਾਂ ਤੌਹੀਦ ਬਿਆਨ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਤੁਸੀਂ ਅਗਲੇ ਸਾਲ ਮੀਲਾਦ ਵਿੱਚ ਸੀਰਤੁਨ ਨਬੀ ਕਾਨਫਰੰਸ ਰੱਖ ਦੇਵੇ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਇਲਾਕਾ ਦਿਓਬੰਦੀ ਸਮਝਣ ਲੱਗ ਪਵੇਗਾ। ਬਈ ਮੀਲਾਦ ਅਸਾਂ ਮਨਾਣਾ ਤੇ ਸੀਰਤ ਕਿਨੇ ਅਪਣਾਣੀ ਹੈ। ਤੌਹੀਦ ਸਾਡਾ ਮਜ਼ਮੂਨ ਸੀ, ਆਲੇ ਬੈਤ ਨਾਲ ਪਿਆਰ ਅਸੀਂ ਕਰਦੇ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਮਜ਼ਮੂਨ ਵੰਡੇ ਨਾ तो कुछ लोग आले रसूल दा जिक्र लैके ठेकेदार बन गए, अपनी मर्जी नाल नबी दी आल नूं मनन लग पे। चार दियां हजम ना होइयां तो एक नूं मनन लग पे। नबी दे एक दामाद दा जिक्र कीता ते ओ दामाद जिन्हों दो दियां मिलियां सन उहदा जिक्र ही छोड़ दिता। करबला विच फातिमा ज़हरा दी एक बेटी दा जिक्र कीता, हालांकि दोवें बेटियां फातिमा दियां करबला भी सन, उम्मे कलसूम भी सन, सैयदा ज़ैनब भी सन, लेकिन सैयदा ज़ैनब दा नाम लिया, उम्मे कलसूम दा छोड़ दिता। किधरे ओदे खामद उमर नूं सलाम ना करना पै जाए। इमाम हुसैन दे नारे मारे, इमाम हसन नूं छोड़ दिता। अगर यजीद नाल टक्कर हुसैन लईए ते हसन भी ते सुलह कीती सी, किधरे ओदा जिक्र ना करना पै जाए। अली दे 9 पुत्र करबला शहीद होए, 2 दा जिक्र कीता, 7 नूं छोड़ दिता गया, किधरे दसना ना पवे। अली नबी दे यारां दे नां ते पुत्रां दे नां रखे होए सन। तो जदों असां आले रसूल दा जिक्र कम कर दिता कि किधरे साडे ते राफियत दा सनत ना लग जाए, तो फिर उन्हें अपनी मर्जी नाल आल नूं मनिया, एक नूं मनिया, एक नूं छड़िया, एक धी मन्नी, 3 नूं छड़ दिता, अली दे पुत्रा नूं छड़ दिता। पर अहमद रजा ने जदों आले रसूल दी बात कीती, फरमाया ना तू किसे नूं नहीं छड़ना, तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का, तू है ऐने नूर, तेरा सब घराना नूर का। तौहीद दा मजमून भी अज साडे स्टेजां ते बहुत कम इल्ला माशाअल्लाह बयान होंदा है। कौन बयान करेगा? यो मजमून है जेड़ा बयान करके मोइनुद्दीन ने 90 लाख नूं कलमा पढ़ाया सी। यो मजमून है जेड़ा बयान करके ते अब्दुल कादर ने मुर्दे जिंदा कीते। यो मजमून है जेड़ा बयान करके दाता साहब ने जादूगरां दे जादू ठोक के रख दिते। यो मजमून है जो मेहरी अली ने बयान करके किया सी, तू बीमार छड़ मुर्दे लिया, मेहरी अली मुर्दे भी जिंदा करेगा। यो मजमून है जो 22,000 शैल खा के खातम रज़वी ने बयान करके किया सी, अपना सारा कुछ ले आओ, उन्हें जाना उन्हें माना, न रखा गैर से काम, लिल्लाहिल हम्द, मैं दुनिया से मुसलमान गया। लेकिन असा ये मजमून छोड़िया, हक बात पे कटती हैं तो कटने दो जुबानें, हम दार पे चढ़ने की भी रखते हैं जसारत। हर दौर विच कुर्बानियां मौलवियां दितियां ने, पीरां नाथ खाना नहीं दितियां। ये हर दौर विच मुश्किल लम्हात विच मौलवियां नहीं मारा खादियां ने। कितने उर्स हो रहे ने, किधरे पाबंदी नहीं लग रही, कितनियां महफिलें नाता हो रही ने, किधरे पाबंदी नहीं लग रही। आखिर मौलवियां तो की तकलीफ है, वो कहते ने जो मर्जी करो, मदरसा ते मस्जिद की गल ना करो।
کیونکہ محفل نعت وچ نوٹ دیو نعت خانہ نو سانو کوئی تکلیف نہیں، پیران تے سراں تے سونے دے تاج بنوا کے پہناؤ، سانو کوئی تکلیف نہیں، مدرسہ تے مسجد چل دی رہی تے کوئی نورانی پھر نکلے ہی نکلے، کوئی عبدالستار خان نیازی پھر نکلے ہی نکلے، کوئی کرم شاہ جیا بندہ نکلے گا جیڑا جنیوا وچ بھی جا کے تے غیراں دیاں منجیاں ٹھوکے آئے گا۔ اسی اپنے اکابر دے کارنامے بھول گئے ہیں یار۔ تو توحید دا عنوان چھوڑیا تو پھر ایک طبقہ ایسا بیٹھا سی جو توحید دا ٹھیکیدار بن گیا، اور پھر توحید انج بیان کیتی کہ انہاں کیا کہ آج کی تاریخ میں ہمارے لیے محمد کو ماننا بھی ضروری نہیں۔ آن دا ریکارڈ یوٹیوب فیس بک تے یہ تقریر موجود ہے، میں نام نہیں لیندہ، کہ ہوں نبی پاک ڈاکیا سانو نہ خط پہنچا دیتا، قرآن پیغام، بس ہوں مننا ضروری نہیں۔ اور توحید پھر بیان کن کی تھی؟ وہ خدا جس نے گائیں بنائی، نبی دا کوئی ذکر نہیں۔ وہ خدا جس نے چاند بنایا، سورج بنایا، درخت بنائے، پہاڑ بنائے، پیسے بکریاں بنائیں، بھئی سب کچھ رب نے بنایا ہے، مگر تعارف تے ٹنگ دا کرا۔ کروڑا گاواں مجھا نے انہاں نال تعارف پیا کرانا ہے۔ احمد رضا نے قلم چکیا کیا میں دساں کیڑا رب؟ وہی رب ہے جس نے تجھ کو ہم تن کرم بنایا، ہمیں بھیک مانگنے کو تیرا آستہ بتایا، تجھے حمد ہے خدایا، تجھے حمد ہے خدایا۔ جدوں رب دا تعارف ہوے گا پھر گاواں مجھا نال نہیں ہوے گا، ودھا دے مکھڑے نال کرایا جائے گا۔ تو خدا را اپنی محافل وچ باقاعدہ اہتمام کرو کہ توحید بھی بیان ہوئے، مقام رسالت بھی بیان ہوئے، اور کوئی محفل ختم نبوت دے ذکر تو بغیر نہیں ہونی چاہیے۔ مقام آل رسول بھی بیان ہوئے، عظمت صحابہ بھی بیان ہوئے، ولیاں دیاں باتاں بھی ہون، غوث اعظم دی یارویں بھی ہوئے۔ جدوں اے ہوئے گی سب کچھ تو پھر ہو کیا جائے گا اے محفل ہے آل سنت و جماعت دی۔ تو مومن اپنے رب تے یقین کردہ ہے، توکل کردہ ہے۔ کیسا توکل یار، کیسا یقین ہونا چاہیے؟ کدی سوچیا جی؟ قرآن ایک خاتون دا ذکر کردہ ہے جنہیں اپنے رب تے یقین کیتا سی۔ فرعون نو پتہ چلیا ایک بچہ بنی اسرائیل وچ پیدا ہوئے گا جو میری اس جھوٹی خدائی دا پرم اور پانڈا پھوڑے گا، اور میری بادشاہت اس دا جو قلعہ ہے گرا دیتا جائے گا۔ کہنے لگا بنی اسرائیل وچ بچی پیدا ہوئے تو زندہ رہن دیو، بچہ پیدا ہوئے تو مار دیو۔ خوش ہو گیا، جد وہ بڑے ہی نہیں ہوئے گا پتر تو میرا مقابلہ کس طرح کرے گا؟ یاد رکھو تخت تے بہن والے فرعون بنی جایا کر دے گا، تخت تے بہن والے فرعون بانی جایا کر دے نے، پر اُدیاں رحمتاں کوئی نہ کوئی موسیٰ لے ہی آندا، اُدیاں رحمتاں کوئی نہ کوئی موسیٰ لے ہی آندے نے۔ ہر دور دا فرعون جدوں گرجیا کدھر او دے مقابلے وچ نہ موسیٰ آئے، کدھر او دے مقابلے وچ حسین آئے، کدھر احمد ابن حنبل آئے، کدھر مجدد الفسانی آئے، کدھر احمد رضا بریلوی آئے، کدھر مہر علی شاہ آیا، کدھر خادم حسین رضوی آیا۔ فرعونی طاقتاں اگر اپنا کام کر رہی ہیں تو او دی خفیہ تدبیر بھی اپنا کام کر رہی ہے۔ موسیٰ علیہ السلام پیدا ہوئے تو ماں پتر نو ویکھ کے خوش ہوندی ہے، لیکن آپ دی والدہ رو پئیاں، تی جم جاندی بچ جو جاندی، ہونے سپاہی آن گے مار دین گے۔ اللہ فرماندا ہے اساں الہام فرمایا، دل وچ بات ڈالی، فکر کیوں کر دی ہیں؟ میں ہاں نا، میرے تے یقین کر، بکسے پا کے انہوں ذرا دریا دے حوالے کر دے، پھر میں جانا تے تیرا پتر جانے، ڈری نہیں گھبراوی نہیں، میں موڑ کے تیری جھولی چ لے آواں گا، میں موڑ کے تیرے کول لے کے آواں گا۔ جدوں ادھروں وعدہ ہو گیا نا، ماں نے پھر بکسا لکڑی دا لیا، وچ پتر رکھیا، پانی تے رکھ کے پھر مڑ کے ویکھیا نہیں پاؤں بکسے نال کی پیا ہوندا ہے، انہیں جی آکھیا واپس آئے گا۔ موسیٰ علیہ السلام دی ہمشیرہ کنارے تے نال نال دوڑ دی جا رہی ہے،
اللہ نے فرمایا پانی نو ذرا موڑ بکسا ادھر جدھر فرعون دا محل ہے. پھر وہ بکسا محل وچ پہنچیا, پھر وہ اٹھا لیتا گیا. جدوں کھولیا تو اللہ فرماندا ہے اساں موسیٰ دے چہرے تے محبت پا دیتی. ہن جو ویکھدا دیوانہ ہو جاندا ہے. آسیہ نو تے پہلے ہی چنگا لگا سی, فرعون نو بھی چنگا لگن لگ پیا. بچہ گھر رکھنا ہے, پالنا ہے, لیکن بچہ دودھ پیے بغیر تو نہیں نہ رہ سکے گا, تو دائیاں دا انتظام کرو. پھر دائیاں آئیاں. اللہ فرماندا ہے اساں ہر دائی دا دودھ حرام کر دیتا. نہیں پینا تو کسے دائی دا دودھ, میں تینوں تیری ماں دی جھولی چ لے کے جانا ہے. دودھ پلاندیاں نے دائیاں, کوشش کردیاں نے, بچہ نہیں پیا پیندا. آپ دی ہمشیرہ ویکھ کے قریب گئیاں, کہندیاں نے ایک عورت نو میں جاننی ہاں, بڑی پاکیزہ ہے, بڑی نیک ہے, آنکھوں تے بلا لے آواں, یہ بچہ او دا دودھ ضرور پیے گا. فرعون کہندا جلدی کر بلا کے لیا. دوڑیاں, ماں نو جا کے جفی مار کے آکھیا انہیں وعدہ سچ کر دیتا ہے, موسیٰ تیری جھولی چان والا ہے, چالا میرے نال فرعون دے محل. ماں پہنچی, پتر نو چکدیاں گئیاں تو سمجھ گئے موسیٰ میری ماں آ گئی ہے. رج کے دودھ پیتا, رب دا نبی سو گیا. فرعون کہندا تو کتنی پاکیزہ ہیں کہ تیرا دودھ انہیں پی لیا, کسی اور دے دودھ والتے انہیں منہ ہی نہیں سی کیتا. آپ نے فرمایا بس میرے رب نے میرے تے کرم کیتا ہے, میں ہمیشہ حلال نوالا کھادا ہے, تو میرا دودھ ہر بچہ پی لیندا ہے. اچھا میں جا رہی ہوں. انہیں آکھیا جانا تے نہیں, اسے محل رہنا ہے. اچھا مینوں سامان لے آن دے. نہیں سامان سب کچھ تے ملے گا, پیسہ ملے گا, کمرہ ملے گا, کھانا ملے گا, تو صرف بچے نو دودھ پلانا ہے. فطرت مسکرا کے کہتے رہی ہوے گی, ہن سنا فرعون تیریاں چل رہیاں نے یا اودیاں چل رہیاں. اگے بھی کچھ ایسن جنہاں کل عدم قرار دیتا سی, غریب اج کل آپ کل عدم ہوئے پھر دے. غریب اج کل آپ کل عدم ہوئے پھر دے. تو میرے بھائیو اودے تے یقین کر لو, وہ نہیں جے کن لگن دینا. وہ چڑیاں تو ہاتھی مروا لیا کردا ہے, وہ نہیں جے کن لگن دینا. تے مصیبتاں اوندیاں کیوں نے؟ اس وجہ تو کوئی کم ظرف عشق دا دعویٰ نہ کر پوے, کوئی کمینہ عشق دا دعویٰ نہ کر پوے. عشق وچ پھرنا آزمایا جاندا ہے. اج ساڈے کول توکل نہیں رہا. آؤ ایک دوسری بات عرض کرنا چاہنا ہے, تنوں میں اپنے حضور دی بارگاہ چ لے جانا ہے. آقا بیٹھے نے, ایک بڑی لمبی حدیث ہے, وہ ایک ٹکڑا عرض کرنا چاہنا ہے. ایک صحابی نے سوال کیتا, یا رسول اللہ میں کامل مومن بننا چاہنا ہے, میں کامل مومن بننا چاہنا ہے. ساڑھے ہاں کوئی پوچھدا تو اسی کہندے ایک ترکڑا جیا عرس کرا لے, ایک ترکڑی جی محفل نعت کرا لے. جیڑا محفل نعت سجائے گا وہ سیدھا جنت جائے گا, کامل مومن بن جائے گا. لیکن نبی پاک نے فرمایا اخلاق اچھا کر لے کامل مومن بن جائیں گے. اخلاق اچھا کر لے. آج اخلاق کی ہوندا سانوں تے پتہ ہی نہیں, کیونکہ اسی گل ہوتے ماں بہن دی گل ہی دینے ہیں. کسی دے متعلق نہ بڑی معذرت دے نال یار, میں باہر دی بات کی کرنا ہے. آج کل ساڑھے سٹیجاں دی حالت ہے جدے نال تھوڑا جیا نظریاتی اختلاف ہو جائے نا تو بندے گل ہی اتھوں شروع کر دینے, او دی ماں ہی چنگی نہیں, او دی ماں کو لو خطا ہو گئی, یعنی اے حرامی پیدا ہوئے. حلالی اور حرامی دیاں گلنا آج ساڑھے جاہل نقیب اور جاہل ناتخان اور جاہل خطیب پہ کر دینا. اپنی محافل سنجیدہ بناؤ, نقابت بھی علماء نو دیو, نعت بھی او پڑے جو عالم دین ہوئے, خطیب بھی ہوئے جو عالم دین ہوئے. جو سیف ملوک کٹ جاندہ ہوئے تو محمد دی بخاری زیادہ جاندہ ہوئے, جو قرآن و حدیث زیادہ جاندہ ہوئے تاکہ تواڈے تک دین اچھا پہنچے. تساں جتی مرمت کرانی ہوئے تو موچی قابل ہونا چاہیے, دین سکھنا تے عالم قابل نہیں ہونا چاہیے. ملتان ایک بہت بڑے خطیب گزرے نے, سید عبد الرحمن نام سی اور شاہ ملتانی دے نام نال مشہور سن. میں انہاں دا ایک شعر سن رہا سا, فرماندے نے دفعہ تن یوں فضا بدلی زمانے کی کہ جرت جاہلوں کو ہو گئی ممبر پہ آنے کی. خدایا خود حفاظت کر تینڈا فرمان وکدا پہ ہے, کتھائیں ہے دین دا سودا کتھائیں ایمان وکدا پہ ہے.
یار لوگ اتنے دلیر ہو گئے کہ دوست نو بھی بات کردا ہے تے ماں بہن دی گالی دے رہی ہے، ممبر تے گالیاں دتیاں جا رہی نے۔ اج ساڈی کتنیاں محفلاں نے کہ جنہاں وچ زبان معیاری نہیں بازاری ہے۔ جڑا مشہور ہونا چاہتا ہے وہ کسے نہ کسے بڑی ہستی تے زبان کھول لیندا، جنہاں دا اسی کلمہ پڑھدے ہاں نا، پتھر مارن والے آئے تے رسول نے دعاواں دتیاں، گالیاں دین والے آئے تے آقا نے چادراں بچھا کے اوتے بٹھایا۔ اجازت ہوئے تے ایک پنجابی دا شعر سنا دیں۔ پنجابی والا کہندا ہے، اللہ اللہ نبی پاک دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراندا رہیا۔ اللہ اللہ نبی پاک دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراندا رہیا۔ جاواں قربان میں اس دے اخلاق تو، ویریاں لئی جو چادراں بچھاوندا رہیا۔ جاواں صدقے میں اس دے اخلاق تو، ویریاں لئی جو چادراں بچھاوندا رہیا۔ کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ، کدی روندا رہیا جا کے غاراں دے وچ۔ زندگی ساری سونا نبی مصطفیٰ، ساڈی بخشش لئی رب نو مناندا رہیا۔ تساں کتاباں تے پڑھیاں ہون گیاں مکے والیاں نے حضور نو کتنا تنگ کیتا سی۔ تواڈے میرے رسول نے مکہ چھوڑیا تو حضرت ابو بکر کہندے نے داڑھی دے ایک ایک بال چوں آنسو پہ گردے سن، اور کعبے نو ویکھ کے حضور فرما رہے سن، مینوں بڑے ہی پیار ہے تیرے نال، پر تیرے باسی مینوں رہن نہیں دیندے تھے۔ پھر ایک وقت آیا مکے تے قحط پہ گیا، مکے والے بتاں اگے بڑے چڑھاوے چڑھائے کہ بارش ہوئے مگر نہ ہوئی، ترس گئے پانی دی بوند نو، ایک ایک نوالے نو۔ سینے حرم وچ بیٹھ کے نہ کہن لگے کی کریے۔ ایک بڑھا کہن لگا کرنا کیے، مدینے کوئی بندہ بھیجو، محمد نو جا کے کہو ساڈے بت تے کچھ نہیں کر سکے، سنے ہیں تیرا رب تیری بڑی من لیندے، دعا کر اپنے رب اگے سانو پانی چاہی دے۔ پھر بندہ مدینے پہنچیا۔ اج کوئی سانو پتہ چلے نا بس ساڈے نال جدا کوئی مسئلہ ہے وہ بیمار ہو گیا تے اسی تے فون کر کے لوگاں نو دسدے ہاں ویکھیا پہ گئی اپنی، اسی کہنے ہاں ہور ہوے او دے نال۔ وہ جدوں پہنچیا نا تو انہیں فریاد کیتی، محمد تیرے قبیلے دے بندے بھوکے پہ مردے نے، دعا کرو اپنے رب اگے بارش ہوئے۔ نبی پاک نے ایک باری بھی نہیں فرمایا تساں میرے نال کی کیتی سی، میں تواڈے واسطے دعا کراں، حضور سن دے گئے تے رحمت للعالمین نبی نے گورے گورے ہاتھ چک لے، اور ادھر حضور نے مدینے ہاتھ چکے نا، ادھر مکے وچ بدل بھی آ گئے، اور پھر میرے رب نے بڑی سونی بارش دے دیتی۔ لیکن آج ساڈا اتنا معاملہ ہے یار، جس نال تھوڑا گیا سنی عالم دین اگر فوت ہو جائے نا تے کوئی بندہ جنازہ او دا پڑھ کے آ جاوے تے پھر فیس بک والے ہفتہ تے چھڑ دے ہی نہیں، تو او دا جنازہ کیوں پڑھے؟ یار چھوٹی چھوٹی بات ہوتے اساں نے اتنے بڑے بڑے کام کر لے، لوگاں دیاں ماواں بہناں تک پہنچ گئے۔ میں آخر تک واقعی عرض کرنا چاہنا ہے، بڑی توجہ نال سنیں۔ اج تو 70-75 سال تو پہلے دا یہ واقعہ ہے۔ لکھن والا ایک مزدور ہے جنہیں اپنی ذاتی ڈائری کے واقعہ لکھیا، یعنی اپنی ذاتی زندگی دا واقعہ لکھیا۔ باپ بیمار سی، ساری زندگی انہیں مزدوری کر کے سانو پالیا، میں ایک ہی بچہ سا، میں مزدوری تے نکل پیا۔ قریب مزدوری نہ ملی، کچھ دوستاں نے کہا کہ حیدرآباد دے قریب ایک فیکٹری ہے، اتھی اچھی مزدوری مل جاندی ہے۔ کہندے نے میں پھر اتھے چلا گیا، دوست نال سن، ایک کمرہ کرائے تے لے لیا، ماں باپ نو خط لکھیا کہ اے میرا ایڈریس ہے، کوئی مشکل کوئی پریشانی کوئی معاملہ ہویا تو میں نو خط لکھ دینا۔ موبائل دا تے ادوں تصور ہی نہیں سی،
PTCL फोन भी सिर्फ शहरों में बड़े बड़े घरों में आते सन। कहते ने कि फैक्ट्री च ना हफ्ते 5 दिन सानू मजदूरी ते रोज दी जो मजदूरी मिल जाती सी 8 आने। 8 आने जो जवान तबका बैठा इन्हों नहीं पता 4 आने 8 आने एक ही होंदे सन। 4 आने दुकानदार नूं देंदे सन ते मुट्ठी भर के टाफियां लभदियां सन। हुण ते 5 रुपए दी भी नहीं लभदी। बड़ा सौखा जिहा दौर सी। 25 पैसे नूं ना 4 आने ते 50 पैसे नूं 8 आने किया जाता सी। 5 पैसे भी होंदे सन। लेकिन शायद तुसां फेसबुक ते तस्वीरां विच नोट वेखे होण या सिक्के देखे होण। तो कहते ने कि 2-2.5 महीने गुजर गए, मैनू अपनी वालदा दा खत मिलिया कि बेटा मैं बीमार हाँ, डॉक्टर नूं चेक कराया तो डॉक्टर ने दसिया कि बीमारी जरा खतरनाक है, फौरी तौर पर दवाई शुरू करो क्योंकि अजे इब्तिदा विच है, नहीं तो तुसी मौत के करीब चले जाओगे। तो बेटा वो दवाई जिहड़ी उन्हें लिखी है ना, वो नुस्खा 70 रुपए का पिया बनता है। उस दौर के 70 अज दे 25-20 हज़ार इस तो ज्यादा इंज समझ लो। जल्दी कर जिस तरह भी होवे 70 रुपए पेज। बेटा कहता मैं खत पढ़ के ना बड़ा रोया, तो जेब भी सिर्फ 5 रुपए सन और 70 रुपए मैं कित्थों भेजा। जेब विच खत पाया, फैक्ट्री चला गया, मैनेजर की मिन्नत की 70 दे दे, जब तक पूरे नहीं होंगे मैं मजदूरी करांगा, पैसे न देंगे। उन्हें माजरत कर ली। 2-4 दोस्तों को गया, बड़ियां मिन्नतां कीतियां, किसी को पैसे नहीं सन। मैं अपने कमरे च आके रोन लग पिया। ख्याल आया 5 भेज देना और खत विच अपनी सारी हालत लिख देना है कि इलाके चो कुछ लोगों को पकड़ लो या थोड़ी दवाई लै लो, मैं नाल नाल भेजदा रहांगा। जेब विच हथ पाया तो हथ नीचे चला गया। रस्ते 4 आसां किधरे जेब कटी गई, खत भी चला गया, पैसे भी चले गए। मैनू अपने मुकद्दर ते रोना आ गया कि मैं कैसा बदनसीब बेटा है कि मां नूं 5 रुपए भी नहीं भेज सकता। 2 हफ्ते 2.5 गुजर गए, मैनू मां दा फिर खत मिलिया। मैं बड़ी देर खत खोलिया ही नहीं कि शिकवा ही होवेगा कि पुत्र तू पैसे नहीं घल्ले अजे तक। बड़ी देर बाद मैं खत खोलिया तो सलाम तो बाद मां ने ना बड़ियां दुआवां लिख के किया, वसदा रवे पुत्र, तेरे भेजे 70 मिल गए। मैं दवाई भी लै ली तो डॉक्टर कहता तुसी खतरे तो बाहर निकल गए हो, मैं काफी बेहतर हाँ। पुत्र तू किवें 70 जमा किए होणगे, मैं समझदी हाँ मुश्किल है, तू मजदूरी ते निकले हैं, जूंदा रो पुत्र। कहते ने मैं खत रख के सिर पकड़ के बह गया। मां नूं मेरे नाल पैसे घल्लण वाला कौन है? मां सामने मैनू शर्मिंदा ना होण देण वाला कौन है? मेरे ते एहसान करन वाला कौन है? कहते ने 2 दिन बाद मैनू एक खत मिलिया जिदे ते नाम नहीं सी, पता भी नहीं सी कि किने लिखे है, किस जगह ते रहिंदा है। सलाम तो बाद उन्हें लिखिया कि तू परेशान होवेगा, मैं सोचिया तैनू दस दियां, मैं वही जेब कतरा जिन्हें तेरी जेब कटी सी। 5 रुपए मिले, मैं बड़ा खुश होया, लेकिन नाल तेरी मां दा खत जदों पढ़िया ना, मैनू पता है मैं मां नू कबर विच उतार बैठा है। घर मां ना होवे ते कितने सुंजे हो जाते हैं। पंजाबी वाला कहता है साडे घर विच छां होंदी सी, वेड़े बैठी मां होंदी सी, जिथे पैर ओदे सन लगदे, जनता वर्गी थां होंदी सी, और मां जदों हाथ चुक देंदी सी, रब वल्लों भी हां होंदी सी। तो मामा घर ना होन ते घर बड़े सूंझे हो जाते ने। मैं जेब कतरा जरूर आ, मगर मैनू इतना पता है मावां ते सांझियां आउंदियां ने। जिवें तेरी मां इवें मेरी मां, मैं 5 तेरे मिला के 65 अपने कोलों पाए, तेरे नाम नाल तेरी मां नू भेज दिते। अपना नाम पता इस वजह तो नहीं पिया लिखदा बा किधरे तू देन ना आ जावे, मैनू सुकून ही बड़ा मिले तेरी मां नू पैसे घल के। गोया मैं अपनी मां नू घल्ले ने, क्यों मावां ते सांझियां आउंदियां ने। वसलाम तेरा जेब कतरा पाई। ये वाकया अर्ज करन दा मकसद ए सी यार, कदी कदी लुटेरे भी समझते सन मावां सांझियां आउंदियां ने। अज पढ़े लिखे भी मां की गल ही दे रहे हैं। तो आओ असी वो मोमिन बनीए जिन्होंने नबी ने मोमिन मने, जिन्होंने रब ने मोमिन बने। एक तो अपने अल्लाह ते तवक्कल करिए, दूसरा अपना अखलाक अच्छा करिए। और अज इस महफिल का आखिरी पैगाम, मीलाद इस दफा असां ने 1500 साल किया। अज भी तुसी महफिल मीलाद विच आए।